قافلہ لے کے نکلدا ہے تے اس ابو سفیان دے قافلے دے اندر 1000 اونٹ 50,000 دینار دا سامان ہے تے حضرت آقا علیہ السلام یہ جدوں ابو سفیان نکلدا ہے یہ دیکھو 200 کلو یعنی 6 من سونا یہ دے کول مکیوں نکلے شام دی منڈی چ پہنچدا ہے تے شام دی منڈی چوں واپس آ رہا ہے یہ دے کول بڑا مال ہے تے ادھروں آسمان تو جبریل آن کے آندا ہے محبوب جی ابو سفیان مدینے دے کولوں دی لنگدا پیا اونوں گھیرا پا کے او دے کولوں مال سارا تسی لٹ لو ہو سکدا ہے او مال آئے تے مسلماناں نوں طاقت مل جائے مسلماناں نوں مدد مل جائے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام والسلام فرماندے نے او میرے صحابیو اے میرے سامنے جبریل بیٹھا ہے تے اللہ دا پیغام لے کے آیا ہے کہ ابو سفیان شام دی منڈی چوں نکلے ہے تے مکے نو جا رہا ہے او دے کول 1000 اونٹ ہے 50,000 دینار ہے 200 کلو سونا ہے ذرا غور کیجئے جدوں اینی گل کہندا ہے تے آقا فرماندے نے اللہ نے حکم دیتا ہے اس قافلے نو گھیر لو تے جلدی تیار ہو جاؤ تے میرے پیغمبر کی آندے نے اے قرآن میرے ہاتھ چے اللہ فرماندے نے کما اخرجک ربک من بیتک بالحق وان فریقا من المؤمنین لکارہون یجادلونک فی الحق میں فرمایا فی الحق بعد ما تبینا کانما یساقون الی الموت وهم ینظرون فرمایا بھی جدا دل کردہ نکل پو دو طبقے نے ایک جانا نہیں چاہندے تے ایک صحابیوں نے جڑے جانا چاہندے نے 314 313 319 دا لشکر تیار ہو جاندا ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام انہاں چ کچھ او وی نے جڑے لڑنا نہیں چاہندے انہاں دے وچ کچھ او وی صحابہ نے جڑے آندے نے ڈائریکٹ سارا کچھ ہی مل جائے بغیر محنت کرن تے کوشش تو مل جائے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین نکل دے نے مدینے چوں نکلے نے بدر دی طرف نبی نے 2 اپنے جاسوس صحابی بھیجے نے اے بدر کنویں تے پہنچ دے نے بدر ایک کنویں دا نام ہے ایک چشمے دا نام ہے جدو صحابہ پہنچ دے نے محسرہ کر کے مدینے تو بدر جیڑا ہے یہ تقریباً کوئی 200 کلومیٹر دے قریب ہے صحابہ نو کیا تسی جاسوسی لے کے آؤ ادھروں میرے پیغمبر یہ 313 بچے بڑھے جوان پا کے پھر 313 بنے نے تے جدوں پہنچ دے نے اگو جاسوساں نے آ کے دسیا جی بدر دے میدان وال ابو سفیان آ رہا ہے بدر دے کنویں وال آ رہا ہے تے ابو سفیان بھی دنا بڑا ہے انہیں اپنا بندہ بھیجیا جاسوسی کرنے واسطے جا کے پتہ کر بھی کو مدینے جو بندہ تے نہیں آیا بڑا عقل مند بندہ سی اجے چوڑی گھاٹی عقل مند ہوتے انہوں اس بندے تے یقین آیا تے آپ آ گیا بدر دے کنویں تے آن کے نہ پوچھنا لے نہیں تھے کوئی بندے انہیں کہا 2 بندے آئے سن تے ایتھوں چلے گئے نے انہیں اتھے دیکھیا تے اونٹ دیاں مینگنا پئیاں ابو سفیان نے وہ مینگنا توڑیاں نا تے وچوں مدینے دے کھجوراں دیاں گٹکاں نکل دیاں نے یہ سمجھ جاندا بھی یہ بندے مدینے چوں ہی آئے یہ جدوں ویکھیا نا مدینے چوں بندے دا مطلب ہے محمد دا قافلہ سانو لٹن واسطے آ رہا ہے یہ اتھوں تیزی نہ نکلیا انہیں رستہ ہی چینج کر لیا جاندا جس راہ جا رہا سی جس راہ کی خبر نبی پاک نوں سی وہ رستہ نے چھڑ دیتا ہے تے ایک زمزم نامی آدمی زواد نہ زمزم زید نہ نہیں زواد انہوں نے کہا بھی جا مکے پہنچ تے جا کے مکے دے چوک اعلان کر دے مکے والیو تھوڑا سارا مال لٹیا جان لگا جی محمد دے ساتھی لگے نے لٹن
یہ زمزم جدو مکے پہنچیا نا تے جا کے چوک دے وچ اپنے اونٹ دا کچاوا جڑا سی گوندا کر دتا چوک تے رولا پاؤن لگ پیا مکے والیاں نو. یہ جڑا ابو جہل ہے یہ 1000 دا لشکر لیندا ہے تے اے دے نال 300 دا لشکر ایک عبدالاحنف بن شریک ہے. یہ مکے دا منافق ہے, مدینے دا منافق عبداللہ بن ابی سی, یہ بھی منافقاں دا سردار ہے. یہ بھی 300 دا بندہ لیندا نال 1300 دا لشکر نکلدا ہے. مکے چوں نکلے اگے پہنچیا پتہ لگا ابو سفیان دا قافلہ بچ گیا. یہ آندا جی ہن اگے کی جا کے کرنا ہے, قافلے واسطے چلے ہاں لڑن واسطے, ہن تے جان دی لوڑ ہی کوئی نہیں. تے ابو جہل کی آندا تو جانا تے جا, میں بدر چ جانا ہے, میں اوتھے جا کے اونٹ ذبح کرنے نے, کنجریاں ناچ کرن دیاں, میں شراباں پینیاں نے, تاکہ محمد تے او دے ساتھیاں تے ساڈی دھاک بہ جائے. یہ 1000 دا لشکر لے کے بدر دے میدان چا جاندا ہے. جدو آوندا ہے اے دے 2 ساتھی آوندے نے کنویں دے اوتے پانی لین واسطے, تے صحابہ نے انہاں دوواں نو گرفتار کر لیا ہے تے لائے نے نبی علیہ السلام کو, تے آقا نماز میں پڑھدے نے. انہاں نے انہوں مارنا شروع کر دیتا. دسو کدے نال؟ ابو سفیان دے قافلے تے یا ابو جہل دے نال؟ تو کہن لگے جی ابو جہل دے قافلے دے. کہن لگے تسی جھوٹ بول دے ہو. صحابہ نے انہوں مارنا شروع کر دیتا. جدو مارے کہن لگے ابو سفیان دے نال دے. تے نبی علیہ السلام سلام پھیر کے آندے نے جدو انہاں نے سچ بولیا ادو تسی انہاں نو کچھ نہیں آکھیا, جدو جھوٹ بولیا تو ادو انہاں نو مارنا شروع کر دیتا جے. ہن انہاں نے جھوٹ بولیا میں ابو سفیان دے نال ہن چھڈ دیتا جے, تے جدو انہاں پہلو سچ بولیا انہاں نو مارنا شروع کر دیتا جے. آقا علیہ السلام فرماندے نے انہوں نے لے کے آؤ. نبی علیہ السلام نے کول بھالیا تو ابو جہل سے کہا جی ابو جہل کنے اونٹ ذبح کردا ہے؟ یہ کہن لگے جی ایک دن 9 تے ایک دن 10. آقا فرماندے نے میرے صحابیوں ابو جہل 1000 دا لشکر لے کے بدر پہنچ گئے. ادھر کنے نے بولو تے صحیح یار 313. ہن بدر دے قریب نا 2 پہاڑ نے, ایک دا نام ہے برکھا ایک دا نام ہے ریحان. برکھا جڑا پہاڑ ہے نا یہ مٹی تے ریت دا مکس ہے, تے جڑا ریحان ہے وہ صرف ریت ہے. برکھا اس سائڈ والے تے ریحان اس سائڈ والے, درمیان دے اندر اج بھی ریت اتنے موجود ہے. وہ ریت اینی کو چمکتی ہے کہ میرا خیال کہندا پوری دنیا چ ایڈی چمکیلی ریت کوئی نہیں. اس ریت دے اوتے آسمان تو فرشتے نازل ہوئے. جڑا ریحان ہے اودے نال ایک میدان ہے چھوٹا جہا, اس میدان دے اندر بیٹھ کے نبی علیہ السلام نے اپنے صحابہ نال میٹنگ کیتی ہے. تے میدان دے سامنے اس طرح ویکھو تے چھوٹی جی ایک گلی ہے جہدے گلی دے وچوں دی آقا مکیوں مدینیوں اپنا لشکر لے کے اس میدان چ داخل ہوئے. گل نہیں سمجھ آ رہی؟ ہن نبی علیہ السلام ایتھے بیٹھے نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے میرے صحابیو ہن تے پاسا ہی پلٹیا گیا, ابو سفیان بچ کے نکل گیا تے ہن اے جڑا 1000 دا لشکر آیا انہاں نال سانو لڑنا پینا ہے. تے میرے پیغمبر دے پورے لشکر چ 2 گھوڑے نے, ایک زبیر دا ایک مقداد اسود کندی دا, 2 گھوڑے نے تے 70 اونٹ نے. ایک کسے کو تلوار کوئی نہیں, کسے کو زرہ کوئی نہیں, کسے کو کمان کوئی نہیں, کسے کو تیر کوئی نہیں, کسے کو ٹال کوئی نہیں. یہ 313 اللہ اللہ میدان بدر چاگے نے. تے آقا فرماندے نے ہن دسو کی کرنا ہے؟ میرے ابو بکر عمر اٹھ دے نے آندے نے محبوبہ اسی ایویں نہیں کران گے جس طرح موسیٰ دی فوج نے کیتا سی. من سلوا کھاندے سن تے لڑن دی واری آئی تے آندے نے فَذْهَبْ وَأَنْتَ رَبُّكَ فَقَاتِلَا إِنَّا هَاهُنَا قَاعِدُونَ. تو تے تیرا رب جا کے لڑے اسی تے کھان والیاں وچوں تے تھانوں پتہ ہے دودھ پین والے مجنوں ہور ہوندے نے خون دین والے. بولو دے صحیح, ایتھے دودھ پین والے بڑے زیادہ نے, خون دین والے بہت تھوڑے نے.
ابو بکر عمر آندے نے محبوب جی اسی ایویں نہیں کران گے جتھے تھوڑا پسینہ ڈگے گا محبوبہ اتھے ساڈا جتھے تھوڑا پسینہ ڈگے گا اتھے ساڈا خون ڈگے گا محبوبہ اسی تن من دن تھوڑے تو وار دیاں گے آقا فرماندے نے تے مہاجر نے اے تے میرے اپنے نے میں انصاریاں دی بھی رائے لینا چاہنا حضرت سعد بن معاذ اٹھ دے نے آندے نے محبوبہ سانو اجازت دے دیو اسی سنے گھوڑے اسی سمندراں چ چھالا مار دیاں گے میرے آقا علیہ الصلوۃ والسلام اٹھ دے نے اج بھی بدر دے میدان دے اندر ایک مسجد ہے جدا نام ہے جامعہ مسجد العریش عریش کا معنی خیمہ ہے میرے پیغمبر نو صحابہ نے ایک خیمہ بنا دیتا ہے وہ مسجد العریش دا جتھے محراب ہے اس محراب والی جگہ تے نبی دا خیمہ ہے تے او دے اندر ایک دروازہ ہے اس دروازے والی جگہ تے خیمے دا دروازہ سی تے دروازے دے اگے میرا صدیق کھڑا ہے میرے نبی دے صحابہ تے اونگ تاری ہو جاندی ہے نبی دے یار سو گئے نے اللہ فرماندے نے بدر دے میدان چ میں انہاں نو اس واسطے سوایا یہ تازہ دم ہو جان بالکل فریش ہو جان سویرے نہ لڑنا تے جدوں نیند یا اونگ بدر دے میدان چ آ جائے اے بھی اللہ دی مدد ہویا کر دی ہے میرے آقا نہیں ستے جگان دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے خیمے دے اندر اللہ نہ کلی پائی ہے آندے نے اللہم التہلک ہذہ الاصابۃ لا تعبد فی الارض ابدا عرشاں والیا میں زندگی دی پونجی لے کے بدر دے میدان جا گیا ہاں محمد دی کمائی اے ہی ہے جڑی بدر دے میدان چا گئی ہے اگر ایک کمائی اج کٹ گئی تے قیامت تک تیرا نام لین والا زمین تے نہیں رہے گا میرے پیغمبر دعاواں کر دے نے مسئلہ بھی لاہوریو حل ہو گیا کہ نبی مشکل کشا اچھی بولو نبی مختار کل نبی یا رسول اللہ مدد نہیں انظر حالنا یا رسول اللہ تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ مجھے مدینے بلالا یا رسول اللہ ایویں نہ کیا کر دیکھ لے جنوں مشکل کشا آنا ہے جنوں مختار کل آنا ہے جنوں تو یا رسول اللہ مدد کہنا ہے جنوں کہنا ہے انظر حالنا یا رسول اللہ ویکھ لے انہیں چولیاں پھیلائیاں نے بدر دے میدان دے اندر تے دعاواں کر رہے ہیں جڑا پوری کائنات دے مشکل کشاواں دا مشکل کشا ہے اور جو حاجت مند خود ہووے لوگو او نئی حاجت روا ہندا اور جنوں مشکلاں آمن خود لوگو او نئی مشکل کشا ہندا تو علی مشکل کشان ہے علی دا پورا خانواہ کربلا دے میدان چ کٹیا گیا ہے علی نے اپنے بیٹے دی اپنی دھیاں دی نوہاں دی مشکل کشائی کیوں نہیں کی تھی ایتھے بھی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم اس طرح کر کے دعا پہ کر دینے دعا کر دیا نبی دی چادر تھلے ڈگ پئی دی ہے تے میرے ابو بکر نے بیک صاحب تو نبی نو جفا مار لیا تے فرماندے نے محبوبہ بس کر دے اللہ نے تیری دعا نو قبول کر لیا ہے ادھروں دعا ہوئی ہے ادھروں قرآن نازل ہو جاندہ ہے اللہ فرماندے نے فرمایا اذ یوحی ربک الی الملائکۃ انی معکم فثبتوا الذین آمنوا سألقی فی قلوب الذین کفروا الرعب فاضربوا فوق الاعناق واضربوا منهم کل بنان اللہ نے وحی کر دیتی ہو میرے فرشتے ہو جی اللہ جی فرمایا تھلے اترو بدر دے میدان چ پہنچو میں رب بھی تھوڑے نال ہی آ رہا اللہ دے نے
پہلی تے مدد دے کہ اسی صحابہ تے اونگ تاری کر دیتی. نبی دے صحابہ میدان جنگ میں سو گئے تے کافراں نوں بھاجڑ پئی، او ساری رات مر گئے، ٹر گئے. بارش پا دیتی. جدو بارش پئی تے ریت جیڑی ہے او مٹی بن گئی، قدم جم گئے، ادھروں قدم اکھڑ گئے، پیر تلکن لگ پے. ساری رات انتظام کرتے رہے کی بنے گا. ادھر تے ریت تے انہاں دے قدم مسلماناں تے جم جان گے. تے لیکن ابو جہل نو سراقہ دی شکل دے اندر شیطان ملتا ہے، آندا ہے ابو جہلا جانا نہیں، ہن تیرے ٹھائے محمد تے محمد دے ساتھی چڑھے نے، اے بچ کے نہ جان. لیکن اینو کی پتا سی جدے نال رب ہوئے او دا جگ بھی کچھ نہیں بگاڑ سکدا. او آسمان تو ڈگ کے نہیں مردا، بوٹا جس دے رزق دا ہریا ہووے اونوں دریا بھی نہیں ڈوب دے. جدا ہاتھ خدا نے پھڑیا ہووے، کھنجر پاویں 10 لگن پاویں لکھ لگن، مردا نہیں جے ربو نہ مریا ہووے. دیکھ لے میرے لاہوریو گل سننے والی ہے. ادھر اونگ آؤندی ہے، بارش پہ جاندی ہے، زمین ادھر پکی ہو جاندی ہے، ریت جم جاندی ہے. تے اللہ فرماندے نے بارش کیوں پائی؟ پانی دی قلت دور ہو گئی تاکہ صحابہ وضو بھی کر لین، صحابہ اپنے چہرے بھی دھو لین، صحابہ پانی پی بھی لین. فرمایا ما الیطہرکم ویذھب عنکم رجس الشیطان، اسی شیطان دی پلیتی نو بارش پا کے دھو دیتا ہے تے نبی دے یاراں چو دشمناں دا خوف کٹ دیتا ہے، اونا دے دلاں چ نبی دے یاراں دا خوف پا دیتا ہے. ادھر رات نیندراں نہیں آئیاں، ادھر سکون نہ ستے. تے آقا علیہ السلام دعا کر میدان سجدہ بدر دا اللہ اللہ، ادھر 1000 دا لشکر، ادھر 313 ہتھاں چ سوٹیاں پھڑیاں نے. کسے کو تلوار ہے تے ڈھال کوئی نہیں بچن واسطے. تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اسرا آؤندے نے میدان بدر دا، کافراں دے 3 کمانڈر آؤندے نے، سامنے آؤندے نے. اللہ اکبر کبیرہ، ایک عتبہ، ایک ربیعہ، ایک شیبہ، یہ 3 کافراں دے سردار آؤندے نے سامنے آؤندے نے. انہاں دے مقابلے چ حضرت عوف نکلدے نے، معوذ نکلدے نے، عبداللہ بن رواحہ نکلدے نے. یہ 3 صحابی انصاری نے. آندے نے نہیں اے تے مدینے دے انصاری نے، اسی محمد انہاں نال نہیں لڑنا، اسی تے تیرے قریشیاں نال لڑنا چاہنے ہاں جڑے مکے دے مہاجر نے. ساڈے مقابلے چو لے کے آ، اسی انہاں نال لڑنا اپنی توہین سمجھنے ہاں. جگاں دے پیر فرماندے نے این علی، میرا علی کتھے وے؟ میرا چاچا امیر حمزہ کتھے وے؟ میرا عبید اللہ بن حارث کتھے وے؟ 3 ہی میرے پیغمبر دے شیر نکلتے نے. ادھروں 3 کافران دے سرگنے نے. میرے حمزہ نے بھی اپنے مد مقابل جڑا آیا انہوں جہنم واصل کر دیتا ہے. علی نے تلوار ماری ہے، سر قلم کر کے رکھ دیتا ہے. عبید اللہ حارث نے اپنے مقابلے دے اندر جڑا کافران دا کمانڈر تے آوندا ہے، وہ کافران دا چودھری آوندا ہے، وہ بھی جہنم پہنچا دیتا ہے. 70 قیدی بنا لے نے، 70 مارے گئے نے. تے نبی علیہ السلام دا صحابی حضرت عبداللہ بن عباس فرماندے نے آقا علیہ السلام اپنے صحابہ نو تسلی دے رہے نے. تسلی کی ہے؟ ادھروں نبی دے صحابہ لڑ دینے پہ پہلو 1000 لشکر آیا. فرشتے آندا سونے آگرے تھوڑے نے تے پھر سن لو. فرمایا اذ تقول للمؤمنین اللن یکفیکم ان یمدکم ربکم بثلاثۃ آلاف من الملائکۃ منزلین بلا ان تصبروا وتتقوا ویاتوکم من فورکم ھذا یمددکم ربکم. اللہ فرماتے ہیں بخمسۃ آلاف من الملائکۃ مسومین.
سونے 1000 تھوڑا 3000 اور آ گیا ہی اگر 3000 تھوڑا تے 5000 اور آ گیا عبداللہ بن عباس فرماندے نے آقا فرماندے نے میرے صحابیو ھذا جبریل آخذ براس فرسہ علیہ ادات الحرب اے سامنے جبریل کھڑا اپنے کوڑے دا سر پھڑ کے تے جبریل نے آلات حرب صاحب اپنے جسم تے مسلح کیتے ہیں اور جبریل سامنے کھڑا تے تھوڑی مدد واسطے آیا ہے میں قربان جاواں 8000 فرشتہ 9000 آیا 9000 فرشتہ بولن بھیجن تو بعد آواز آتی ہے محبوبہ پریشان نہ ہوئی انی معکم میں رب بھی تھوڑے نال